نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا اللہ بیٹیاں دے ویتے بیٹیاں دے مقدر تے نصیب اچھے فرمائے. آپ فرماندے نے لوگ تانے مار دینے گلاں کر دینے مینے مار دینے اے بیٹیاں والے اے دے کل بیٹیاں نے اے دا سارا کچھ ساڑے جو گے چاچے تائے گلاں کر دینے سارا کچھ برداشت کری جاندے ساریاں گلاں سنی جاندے. نبی پاک علیہ السلام نے فرمایا اس دے باوجود فَآخَسَنَ إِلَيْهِنَّ بیٹیاں تو نفرت نہیں کردہ محبتاں ویسی ہی رکھ دائے پیار ویسے ہی رکھ دائے اچھا سلوک کر دائے. نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا اے بیٹیاں ماں باپ واسطے جہنم دے کے دیوار بن جان گیاں ماں باپ واسطے جہنم دے کے پردہ بن جان گیاں یعنی ماں باپ دیاں سفارشاں کرن گیاں بیٹیاں. اللہ کو اکبر اللہ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا. بیٹی روم دی تے کرلام دی سی رو رو کے گاڑے پام دی سی زندہ دفنائی جام دی سی سونا رحمت بن کے آ گیا. دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا. بیٹی بہن او بیٹی جو بیٹی بہن پابند قرآن دیے نالے آقا دے فرمان دیے او تے رحمت رب رحمان دیے سونا رحمت جڑیاں لا گیا. دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا. حدیث دا ترجمہ کر لگا آپ فرماتے نے دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا جیڑا پالے خوب سنبھالے گا اُتے آخرت اپنی بنا گیا. دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا. اللہ اللہ توجہ کرنا اے بیٹی خوشبواں پر آ پھل لوگو جڑے لبنا بازاروں مل لوگو ایتے گیر آ گئے انمول لوگو ساجد مک دی گل مکا گیا. دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا. اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماتے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. نبی پاک علیہ السلام دا بیٹی واسطے رحمت دا پیغام ہے. آئیے انہاں نو منحوس نہ سمجھو انہاں تو نفرت نہ کرو. بیٹیاں بیٹے دین والا کون ہے؟ اللہ. جدو دین والا ہوئے پھر وہ جو دے وہ دے تے راضی رہنا ہے.